السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی سفر بھی کروں واپسی دا تے نال تو دسو سی کہ راجدھانی دے وچ تھیندا کیا پے اے ہنسی خبراں راجدھانی دا تو دیوں کیا خیر خبراں ہیں، کیا نویں تازی ہے۔ اے میرے نال تو سفر کرے سو تو کو دسے سو کیا خیر خبراں ہیں۔ موسم دا حال تو دینا جلا کہ موسم اج وفاقی دارالحکومت اسلام آباد دا جڑا ہے بڑا ٹھڈا یخ سیالہ یوں سمجھو آ چکے، موسم سیالے دا ہے، سارا نی بارش تھی ہے، نی فجروکی شروع تھی ہے، صبح مردہ نال تے وقفے نال جلدی پئی ہے، کہیں ملے تیز کہیں ملے ہلکی، ایویں فیل تھی نہ پہ جویں پو مہینہ آ گیا ہوئے، ای طرح دی سردی۔ اج اسلام آباد دے وچ ہلچل قومی اسمبلی دا اجلاس، سینٹ دا اجلاس، ہنگامہ خیز این گالوں رہ گئے کہ پیپلز پارٹی تے نون لیگ دوہیں جہیں تے آمنے سامنے رہ گئے۔ پیپل پارٹی اج قومی اسمبلی دے وچ بھی تے سینٹ وچ بھی، پہلے سینٹ دا اجلاس تھا، سینٹ دے اجلاس دے وچ پیپل پارٹی نے تقریراں کیتن اور شیری رحمان نے خطاب کیتے اور پنجاب حکومت دے تے سخت تنقید تو بعد فوری طور دے واک آؤٹ کا اعلان کر دیتے کہ جب تک پنجاب حکومت دی ترجمان تے پنجاب حکومت دی وزیر اعلیٰ پیپلز پارٹی کے اتنے جڑی بے جا تنقید کی گئی ہے، نشانہ بنایا گیا ہے۔ پیپلز پارٹی نے صرف پنجاب دے وچ خاص طور تے جنوبی پنجاب یعنی سریکی وسیب دے وچ جڑے سیلاب زدگان ہیں انہاں دی گال کیتی ہے، انہاں دی بحالی دی گال کیتی ہے، انہاں دے ریلیف دی گال کیتی ہے، انہاں کو امداد دیون دی گال کیتی ہے، لیکن نون لیگ دی پنجاب حکومت نے ای گال کو اپنے ہوتے اٹیک سمجھ کے سندھ حکومت کو تے پیپلز پارٹی کو باقاعدہ نشانہ بنانا شروع کر دیتے۔ نشانہ ای جو ذاتی تنقید تے آ گئے، جاگ پنجابی جاگ دے نعرے دے اتنے آ گئے، صوبائیت دی گال کرن پہ گئے۔ ای طرح دی گفتگو جڑا ہے آج تھی ہے۔ لفظی گولہ باری جڑا ہے جاری ہے، لیکن اج ہی آصف علی زرداری صدر مملکت وہ متحرک تھے، انہوں دی طرفوں ایک گال سامنے آئی ہے، بیان سامنے آئے کہ انہوں نے فوری طور دے ہوتے وفاقی وزیر داخلہ محسن نقوی کو ٹیلی فون کیتے، پنجاب تے سندھ حکومت دے درمیان جڑی ایک کشیدگی ہے جڑا چھیڑا ہے اندر تے گال کیتی ہے، تے انہوں کو فوری طور تے وزیر اپنا وفاقی وزیر داخلہ کو آصف علی زرداری نے فوری طور دیتے کراچی طلب کر کے دے۔ ایک خبر ہے۔ ان بعد جناب علی اج مریم نواز دے بیانات تے ناراض پیپل پارٹی سینٹ اجلاس دا واک آؤٹ کیتے، تو پہلے سے معافی منگن دا مطالبہ بھی ایک باری ول دہرائے۔ سینیٹر شیری رحمان آکھے جو کوئی صوبہ کہیں دی جاگیر کوئی نہیں، صوبائی کارڈ نہ کھیڈے ونجن۔ پیپل پارٹی لوگاں دی بحالی دی گال کیتی ہے، پیپل پارٹی لوگوں دی تذلیل کر کے کوئی اتحاد نہ چلے سی، لفظی جنگ اتحاد کو متاثر کریں دی پئی ہے، معافی اگر منگ دی ونجے تو اندے عزت گھٹی نہیں، عزت اضافہ تھی نے۔ یہ گفتگو اج شیری بی بی نے کیتی ہے سینٹ دے فلور دے اتنے، بلدہ اوندا دیتے وفاقی وزیر قانون اعظم نذیر تارڑ، انہاں آکھے جو کوشش کرے سوں دوستاں کو منا کے گھن ہوں، کہیں دی دل آزاری تھی ہے تو میں کو دی ذاتی طور تے تکلیف ہے، ای نہ ہاتھی بنا چاہیے۔ سیاست نرمی گرمی چلتی رہ ویندی ہے، اپوزیشن خوش نہ تھی وے، جی طرح دا موسم ہے
موسم بدلے سیاسی موسم بھی بدل ویسی وٹیج ویسی قومی اسمبلی تو بھی واک آؤٹ کیتے اج پیپلز پارٹی نے راجہ پرویز اشرف اج خطاب کیتے دھواندار خطاب بنا کے جو غیر ذمہ دارانہ بیانات دی وجہ تو ساکو بہت تکلیف پجی ہے عزت تے احترام دی خواہش کو کمزوری نہ سمجھا بنے پیپل پارٹی جڑا ہے ہمیشہ ڈٹ کے اپوزیشن کیتی ہے سب تو زیادہ پاکستان دی پارلیمانی تاریخ دے وچ پاکستان پیپل پارٹی ہی ہے جیڑی حزب اختلاف دے وچ رہ گئی ہے اج بھی وہ جذبہ موجود ہے تنازع کو انتہا تئی نہیں گھن کے رکھنا چاہیے پیپل پارٹی کو جنہ تک مطمئن نہیں کیتا ویندا ایوان وچ نہیں سے بہ سکتے وہ چلے گئے ان دے بعد ایوان دی کاروائی بھی نہیں چل سکی کورم دی نشاندہی تھی ہے تے حکومت کورم پورا کرنے کامیاب نہیں تھی تے اجلاس جڑا ہے ملتوی کرنا پہ گیا اج پنجاب حکومت نے بھی پنجاب حکومت دی ترجمان نے بھی گفتگو کی ہے عظمہ بخاری نے رانا ثناء اللہ دی گال موڑ بھی سامنے آئی ہے تے نال نال عظمہ بخاری جڑی گفتگو کی ہے انہاں حال ابھی تو گنیساں وزیر اعلیٰ پنجاب دی زیر صدارت اج پنجاب کابینہ دا اجلاس تھے انہاں آکھے جو کہیں صوبے تے کوئی مشکل آوے پنجاب ہمیشہ نال کھڑا تھی دے جیویں اساں دوجے صوبے دے واسطے اپنے وسائل دے دروازے کھلے رکھتے ہیں ایویں اساں دوجیاں تو بھی توقع رکھے دے ہیں سب پاکستانی ہیں چارے صوبے برابر ہیں اور چارے صوبے محترم ہیں اج پنجاب حکومت نے باقاعدہ سیلاب زدگان دے حوالے نال پیکج دی منظوری بھی دیتی ہے یہ ہے جناب خبر اج دی جڑی اہم خبر ہے اج پاکستان تحریک انصاف دے لوگوں نے بھی گفتگو کی ہے انہوں نے یہ سارے گال مہاڑ تو دکھاوا قرار دے نہیں تے جڑے ویلے راجہ پرویز اشرف خطاب تو بعد واک آؤٹ دی گال کیتی ہے تے ایوان دے وچ اسد کیسر صاحب کھڑے تھے تو انہاں کہ حکومت دے خلاف جو تساں تحریک عدم اعتماد گھننا ہو اساں تواڈے نال ہیں تے اج سپیکر چیمبر دے وچ بھی ملاقات تھی ہے پاکستان پیپل پارٹی تے نون لیگ دے ارکان دی لیکن یہ ملاقات بھی بے نتیجہ رہ گئی ہے تے یہ ہر گالی پنجاب حکومت جڑا اج اعلانات کی تن سیلاب زدہ علاقے مستے اندے وچ متاثرہ علاقے دے وچ آبیانہ زرعی انکم ٹیکس معاف کرنے دا اعلان کیتے متاثرہ لوگ ہیں جڑے سیلاب دے انہیں کو اکتوبر تو امدادی رقوم ملن شروع تھی ویسن 17 اکتوبر تو میں نے آکے فی الحال سروے جاری ہے پنجاب کابینہ امدادی پیکج دی منظوری لیتی ہے جاں بحق افراد دے لواحقین کو فی کس 10 لاکھ روپے دیتے ویسن مستقل معذوری دے ہوتے 5 لاکھ روپے تے معمولی معذوری دے ہوتے 3 لاکھ روپے مل سن گھر ڈھامن تے 1.5 لاکھ تو گھن کے 10 لاکھ روپے تک امداد دی منظوری دیتی گئی ہے 25% فصل دے نقصان تے 20,000 روپے فی ایکڑ دیون دا فیصلہ بھی کیتے پیپل پارٹی جڑا ہے اج پنجاب کابینہ دے ان فیصلے دے اوتے رد عمل لیتے ولدا دیتے انہاں کہ جو پنجاب حکومت دسے 10 لاکھ روپے نال 10 لاکھ اج تک کہڑے سیلاب متاثرین کو دی گئے پنجاب حکومت دی دیتی گئی امداد واپس بن چکی ہے غلط فیصلے دی وجہ تو موٹر وے 13 مقامات تو متاثر تھی ہے سوال پوچھے تو آدن کہ یہ پنجاب مخالف گالیں تھی نہ پہ کہ پنجاب کو تنقید دا نشانہ بنایا گیا پہ پنجاب دے وزراء ساری قیادت دا نا گھن گھن کے گالی کرنے پہ اساں سوالات چاہتے ہیں اساں سیلاب زدگان دی بحالی دی گال کی ہے آصفہ بھٹو تے الزامات لائے گئے انہاں دی طرفوں قیادت دے خلاف بیان بازی کہیں صورت قابل قبول کہہ نہیں اساں جواب دیون دا حق رکھے دے ہیں عظمہ بخاری ولداج بھی تے میں کہ جو پیپل پارٹی اپنے 17 سال دے 17 منصوبے گنوا دے
पंजाब हुकूमत दी सिंध हुकूमत ते तनकीद जिहड़ी है वो रोज़ थींदी पई है। सारी सियासत पंजाब दे कंधे ते चढ़ के पंजाब दे मूडे ते चढ़ के थींदी पई है। उस्मान बुखारी ये भी आखी जो सिंध तो बह के साकू कोई डिक्टेट ना करे। उन्हें आखे जो कराची ते लाहौर दा फर्क कोई रॉकेट साइंस कोई नहीं। दसो नवाब शाह दे विच गड़ी खुदा बख्श लाड़काना कीते तुसां क्या कीते, नवाब शाह कीते तुसां क्या कीते। जेरी गाल तुसां करे सो जिंजी गाल करे सो वो जही गाल दा जवाब तो मिलसी। शर्जील इनाम मेमन वलदा रिते अज उस्मा बुखारी दी जिहड़ी मीडिया टॉक है उन्हें आके जो पंजाब विच सियासत ते फोटो सेशन दे सिवा कुछ नहीं पिया थींदा। सिंध हुकूमत मुतासरीन दी अमली मदद दा मुतालबा कीते। सिर्फ तस्वीरां ना बनाओ, अमली मदद भी करो। पंजाब विच कोई काम नहीं पिया थींदा, सिर्फ भाषण दिते वेंदे पैन। कैमरा एक पासे रख के मुतासरीन दी मदद कीती वञे। विफाक को कानून साज़ी कीते सारे वोटें दी ज़रूरत है। पंजाब हुकूमत कंहिं को मुश्किल पैंदी पई है, ये पंजाब हुकूमत को गौर करना चाहिए। अज सैनेटर अली जफर ने भी ईवान दे विच गाल की है। सैनेटर ने आखे जो नून लीग ते पीपल पार्टी की लड़ाई सिर्फ लिखा हुआ है। हुकूमती इत्तेहादी आपस में खेल पे खेडन दुहें जमातें की बेहिस्सी ते नाअहली ते इन्हें को ट्रॉफी देनी चाहिए। सैलाब नाल किसान तबाह थी गए, इन्हों का फोकस काम ते नहीं प्रेस कॉन्फ्रेंसां दे उत्ते है। हुकूमत को अवाम दा उक्का कोई दर्द कोई नहीं। ये जनाब गाल मुहार किस्से कहानियाँ चल जा पैन। पंजाब हुकूमत तनकीद सिंध हुकूमत की आती है, सिंध हुकूमत पंजाब हुकूमत से तनकीद की आती है। ऑन ग्राउंड सूरत हाल ये है 24 दीवार बाद अज जलालपुर पीरवाला दा मोटरवे बंद है। हाल ही तक उतना इवें समझो दोबारा मुरम्मती काम भी शुरू नहीं थी सकिया, पानी घट गए। अज मोटरवे हुकाम गाल यह की है कि काम जल्दी शुरू कर दिता वैसी 10 या तो ज़्यादा डी के अंदर अंदर असा मोटरवे को बहाल कर दिसू ये दावा भी किया गया। ऑन ग्राउंड सूरत हाल लोग ये दसन कि कम अज़ कम 1 महीने तो भी ज़्यादा अरसा लग गया। यही सी राजधानी की कहानी। इन नाल ही मैं तुहाडे कोलों बिनसा इजाज़त वेंदे दरखास्त है करेसा कि विराग को शेयर लाजमी करें। फेसबुक ते रहते बैठे हो, भावें यूट्यूब ते रहते बैठे हो, भावें ट्विटर ते रहते बैठे हो, भावें टिकटॉक ते। रब सोने दे हवाले।